ایک ساتھی کہہ رہے سی تو جمعہ پڑھایا سی نبیاں دے نام دسے سن، اے سنو ذرا توجہ فرماؤ، قرآن پاک کے اندر جناب آدم علیہ السلام دا نام 5 مرتبہ آیا، کہو سبحان اللہ۔ جناب نوح علیہ السلام، جناب ادریس علیہ السلام دا نام 2 مرتبہ آیا، جناب نوح علیہ السلام دا نام 43 مرتبہ آیا، جناب ہود علیہ السلام دا نام 7 مرتبہ آیا، جناب صالح علیہ السلام دا نام 8 مرتبہ آیا، جناب لوط علیہ السلام دا نام 27 مرتبہ آیا، جناب ابراہیم علیہ السلام دا نام 63 مرتبہ آیا، جناب اسماعیل علیہ السلام دا نام 13 مرتبہ آیا، جناب اسحاق علیہ السلام دا نام 16 مرتبہ آیا، جناب یعقوب علیہ السلام دا نام 16 مرتبہ آیا، جناب یوسف علیہ السلام دا نام 27 مرتبہ آیا۔ توجہ، قرآن پاک اندر جناب ایوب علیہ السلام دا نام 4 مرتبہ آیا، جناب شعیب جناب الیاس علیہ السلام دا نام 3 مرتبہ آیا، جناب شعیب علیہ السلام دا نام 11 مرتبہ آیا، جناب موسیٰ علیہ السلام دا نام 133 مرتبہ آیا، جناب ہارون علیہ السلام دا نام 19 مرتبہ آیا، جناب یونس علیہ السلام دا نام 4 مرتبہ آیا، جناب داود علیہ السلام دا نام 16 مرتبہ آیا، جناب سلیمان علیہ السلام دا نام 17 مرتبہ آیا، جناب عزیر علیہ السلام دا نام 1 مرتبہ آیا، جناب یسع دا نام 2 مرتبہ آیا، جناب ذوالکفل دا نام 2 مرتبہ آیا، جناب لقمان دا نام 2 مرتبہ آیا، جناب ذوالقرنین دا نام 3 مرتبہ آیا۔ قرآن پاک اندر جناب زکریا دا نام 7 مرتبہ آیا، جناب یحییٰ دا نام 7 مرتبہ آیا، جناب مریم دا نام 36 مرتبہ آیا، جناب عیسیٰ دا نام 34 مرتبہ آیا۔ اور دوستو قرآن پاک دے اندر میرے محمد دا نام 4 مرتبہ آیا۔ صلی اللہ، کچھ ہی کہہ دو صلی اللہ